ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلہ وصحبہ یا سیدی یا محمد رسول اللہ۔ معزز حضرات، جس طرح توانے علم ہے کہ اللہ دے ولی کامل دا اس عرص پاک دا دن ہے اور اس عرص مبارک دی بابرکت محفل دے اندر اسا سارے حاضر ہاں۔ دعا ہے کہ اللہ رب ذوالجلال ساڈا یہ مل باونا اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ مختصر وقت دے اندر چند گزارشات۔ میرے دوستو، یہ وہ لوگ ہیں کہ جس وقت قیامت دا دن برپا ہونا، میرا رب فرمائنا کہ قیامت دے دن ہر انسان دا تعلق، دوستی، تعلقات ختم ہو جانا۔ یا اللہ پھر کیوں ہونا؟ اللہ رب العالمین نے فرمایا کہ قیامت دے دن جتھے میں باپ دا رشتہ ختم کر دوں گا، دوست دا رشتہ ختم کر دوں گا، بھائی دا رشتہ ختم کر دوں گا۔ اللہ فرمانا کہ سارے تعلقات ختم ہو وجنے نے۔ یا اللہ پھر اس دن دے اندر کنہ لوگوں نے ساڑھے کم آنا؟ تو اللہ پاک نے فرمایا کہ اللہ خلاؤ یومئذ بعضہم لبعض عدو الا المتقین۔ اگر قیامت والے دیہاڑے تواڈے کسے کام آونا تو میرے انہاں اولیاء کرام نے تواڈے کام آونا۔ ہن ویکھو کہ اگر اس دنیا نے اندر رہ کے انسان انہاں پاک لوگاں دے نال اپنا رشتہ قائم کر رہا ہے، بلکہ بخاری شریف دے اندر حدیث پاک ہے، قیامت دا دن ہو سی، فرشتے ایک انسان نو ہتھ کڑیاں دے نال جکڑ کے تے دوزخ دی طرف لے کے جا رہے ہو سی۔ رستے دے اندر ایک اللہ دا ولی کھڑا ہو سی، وہ گناہگار بندہ اس اللہ دے ولی کامل دا چہرہ ویکھ کے اس دی پہچان کر کے فرشتے نو فرمیسی کہ فرشتے رکو، میں فلاں بندے دے نال گل کراں۔ فرشتے اجازت دے سن، وہ گناہگار شخص جس نو ہتھ کڑیاں دے نال جکڑ کے تے دوزخ دی طرف فرشتے لے کے جا رہے۔ اللہ دی ولی دی بارگاہ دے اندر پہنچ کے عرض کرسی کہ اللہ دے مقبول انسان، میں نو نہیں پہچانیا۔ اللہ دا ولی فرمائسی کہ تو کون ہے؟ حدیث پاک جانا کہ ایک وہ بندہ ہو سی کہ جس نے اللہ دے ولی کامل نو پانی پیوایا ہو سی، اللہ دا بندہ سمجھ کے اس نو پانی پیوایا ہو سی۔ دوجہ وہ شخص ہو سی کہ جس نے اللہ دا ولی سمجھ کے، اللہ دا بندہ سمجھ کے اس نو وضو کرایا ہو سی۔ اللہ دا ولی فرمائسی کہ میرے بندے کے چانا؟ اللہ دے ولی دی بارگاہ دے اندر عرض کرسی کہ میری حالت ویکھو، میں نو فرشتے پکڑ کے دوزخ دی طرف لے گیا۔ اللہ دا ولی فرشتے نو فرمیسی کہ فرشتے رکو، میں اپنے رب دے نال چند گل کراں۔ اللہ دا ولی اپنے رب ذوالجلال دی بارگاہ دے اندر عرض کرسی کہ اے باری تعالیٰ، یہ وہ شخص ہے کہ جس نے تیرا بندہ سمجھ کے میں نو پانی پیوایا۔ دوجہ وہ شخص ہے کہ جس نے یا اللہ تیرا بندہ سمجھ کے میں نو وضو کرایا۔ میرا رب فرمیسی کہ اے میرے نیک انسان کے چانا؟ یا اللہ میں چانا ماں کہ اگر تے میرا ٹھکانہ جنت بنایا تو میں چانا کہ اس نے بھی میرے صدقے دے نال جنت میں بھیج دے۔ اللہ رب العالمین فرمیسی فرشتے ہو اس دی ہاتھ کڑیاں نو کھول دیو۔ اللہ رب العالمین اپنے نیک بندے دے صدقے اور وسیلے دے نال، اللہ دے ولی کامل دے نال اس بندے نو بھی اللہ جنت میں۔
تو ہن قیامت دے دن اللہ رب العالمین فرمائے کہ اللہ خلاؤ یوم ازن بعدہم لبعض عدو الا المتقین، قیامت دا دن ہو سی سارے رشتے ختم ہو ویسے، سارے تعلقات ختم ہو ویسے، لیکن اللہ والے دا رشتہ انسان نو دنیا نے اندر بھی کام آونا اور قبر دے اندر بھی کام آونا، میدان معاشر دے اندر بھی۔ اللہ رب العالمین نے انہاں پاک لوگاں نو اساڈے واسطے ایک وسیلہ بنا کے دے۔ حضرت محمد بن ابی بکر الحکمی رحمت اللہ تعالی علیہ اللہ دے بڑے مقبول انسان ہیں، اس اللہ دے ولی کامل دا بڑا دور دراز تک چرچا ہے، بڑی مشہوری ہے۔ ایک انسان اپنے دل دے اندر حسرت لے کے ارادہ لے کے گھر چوں نکلیا کہ کیہو جہا اللہ دا محبوب انسان ہے کہ میں جاواں اس دی زیارت جا کے کراں اور اس دے ہاتھ تے جا کے میں بیعت کراں۔ بڑا دور دراز دا سفر ہے، چل دیاں کئی دن آگئے، اس اللہ دے ولی کامل دے شہر دے اندر جس ویلے پہنچیا تو آپ دے متعلق پوچھیا کہ میں محمد بن ابی بکر الحکمی نو ملنا چاہنا۔ لوگ آکھیا کہ وہ اللہ دا ایک محبوب انسان ہے، اللہ دا ولی کامل ہے، انہاں دا وصال ہو گیا، انہاں دا وصال ہو گیا۔ بڑا رویا اپنی قسمت تے کہ میں گھر چکی ارادہ نکل کے گھر چکی ارادہ کڑ کے نکلیا، نہ انہاں دے ہاتھ تے بیعت کر سکیا، نہ انہاں دے چہرے دی زیارت کر سکا، حتیٰ کہ پوچھیا کہ اس اللہ دے ولی کامل دا ڈیرہ کیڑی جگہ تے، اللہ دے ولی کامل دا ڈیرہ کیڑی جگہ تے؟ جس ویلے پوچھیا لوگا دسیا کہ فلاں جگہ دوتے اللہ دے ولی کامل دا ڈیرہ، اے اللہ دے ولی کامل دا ڈیرہ۔ تسا ویکھے ہو سوئی دنیا دے کوئی کسے شہر دے وچ اللہ دے ولی کامل دا ڈیرہ، کسے بستی دے وچ اللہ دے ولی دا ڈیرہ، لیکن خدا دی قسم کر کے منبر رسول تے بہ کے آکھ رہا کہ اے او لوگن اگر تہاڈا دل صبح انہاں دی مزاراں تے جا کے ویکھو صبح بھی دیوے جگمگا رہے ہو سن، رات نو ویکھو رات نو بھی دیوے جگمگا رہے ہو سن۔ لاہور جا کے ویکھو داتا صاحب علیہ حجویری رحمت اللہ تعالی علیہ کوئی بندہ 12 بجے بھی گیا تو تھے قرآن پڑھے دے ویکھنے، حتیٰ کہ پوچھا کے اس جگہ تے پہنچ گیا، اللہ دے ولی کامل نی مزار نی کولو پہنچ گیا، فاتح شریف پڑھی، زارو قطار رونا شروع ہو، زارو قطار رونا شروع ہو گیا کہ اے اللہ دے ولی کامل میں گھر چکی ارادہ لے کے آیا، میں گھر چو ارادہ لے کے آیا کہ تواڈے چہرے دی بھی زیارت کرساں، تواڈے ہاتھ تے بیعت بھی کرساں۔ اللہ دی قسم کر کے آخرا کہ جس ویلے جملہ اپنی زبان چو دہرایا اللہ دا ولی اپنی مزار چو نکل کے باہر آ گیا، اللہ دا ولی باہر آ گیا، فرمایا گھبرا نہیں، اساں اپنی قبرن دے وچ لیٹے آیا، چھڑے لیٹے نا، اساں لوگاں نو ویکھ بھی رہے ہیں، آون والے بھی ویکھ رہے ہیں، لوگاں دیاں آرزوئاں بھی اساں سن رہے ہیں، لہٰذا آ میرے چہرے دی زیارت بھی کر لے، میرے ہاتھ تے بیعت بھی کر لے، اساں دوبارہ جا کے لیٹ اساں دوبارہ جا کے لیٹ وساں۔ الحمدللہ الحمدللہ اساڈا اہل سنت و جماعت دے عقیدہ اولیاء کرام انبیاء کرام جس طرح وہ اپنی دنیا کے اندر زندہ ہوتا بندہ موجود ہیں، اپنی مزار پاک دے اندر بھی زندہ ہوتا بندہ۔ میرے لوگوں دوستو ایسے جہل قسم دے لوگ آ گئے جنہاں لوگاں نے کولو انہاں اولیاء کرام دی شان دا علم نہیں، انبیاء کرام دا شان دا علم نہیں کہ میرے رب نے انہاں لوگاں نو کے شان بخشی ہے، میرے رب نے انہاں لوگاں نو کے اعزاز بخشیا۔ لیکن ایسے لوگ آئے کہ جڑے بیچارے ذکر انبیاء نو بھی ختم کر دیا، کوشش کر کے بٹاون دی کوشش کر کے بیچارے لوگ ختم ہو گئے، اولیاء کرام دے ذکر نو ختم کرندیاں بیچارے لوگ ختم ہو گئے۔ لیکن اللہ دی قسم کا آخ رہا انبیاء دا ذکر بھی اج موجود ہے، اولیاء کرام دا بھی ذکر موجود ہے۔
اے تا میرے رب نے اپنے نیکا لوگاں دے نال قرآن دے اندر وعدہ فرمایا کہ فذکرونی اذکرکم، تسا میرا ذکر کرو اس دے بدلے میں تہاڈا ذکر کروں۔ عقل انسانی پوچھا کہ اے رب ذوالجلال، اگر کسے انسان نے تیرا ذکر 10 سال کر لیا، کیا اس نے بدلے تو بھی اس بندے دا ذکر 10 سال کر سے؟ کیا کسے بندے نے تیرا ذکر 50 سال کیتا، کیا باری تعالیٰ تو بھی اس کا ذکر 50 سال کر سے؟ اللہ رب العالمین نے فرمایا اے میرے نیک انسانوں، جتنے تک تو ساڑی زندگی میں لکھ دیتی ہے، فرمایا کہ تسا میں نو یاد کر دے رہو، اور جتنے تک میں خالق حقیقی وہاں موجود ہاں اتنے تک میں تہاڈا ذکر کر رہا ہوں۔ کنا لوگوں نے رب دا ذکر 10 سال کیتا، 20 سال کیتا، 50 سال کیتا، وہ ذکر ختم ہو گیا، لیکن میرے رب نے اپنے انہاں لوگاں دے نال، پاک لوگاں دے نال وعدہ فرمایا کہ جب تک میں موجود رہساں تہاڈا ذکر چلدا ہی رہسا، تہاڈا ذکر چلدا ہی رہسا۔ پہلے عرض کر چکا کہ کسے اللہ دے مقبول انسان دی قبر تے جا کے ویکھ لو، کوئی بندہ جا کے نوافل پڑھ رہا، کوئی قرآن مجید دی تلاوت کر رہا، کوئی تسبیح پڑھ رہا، کوئی درود پاک پڑھ رہا، کوئی کلمہ شریف پڑھ رہا۔ مقصد یہ کہ اللہ نے انہاں دے نال اپنے کیتے ہوئے وعدے نبھا رہے۔ فذکرونی اذکرکم، تسا مینوں یاد کرو اس دے بدلے میں تہاڈا، تسا میرا ذکر کرو اس دے بدلے میں تہاڈا ذکر۔ رب تا اپنے پیاریاں دی شاناں نو ختم نہیں کیتا، انہاں نو مٹن نہیں دیتا، بلکہ اللہ رب العالمین نے فرمایا کہ جتنے تک میں موجود ہوں میں تہاڈا ذکر جاری ہو ساری رکھ۔ آج اسا ذکر انہاں دا کر رہے ہیں، یہ اللہ رب العالمین دا انہاں دے نال وعدہ فذکرونی اذکرکم۔ میرے دوستو، اولیاء کرام دا بہت بڑی شان ہے، بہت بڑا مقام ہے۔ اساڈا الحمدللہ یہ عقیدہ کہ اگر اساڈی بگڑی دنیا نے اندر بننی ہے، ان اولیاء کرام دے نال بننی ہے۔ میدان معاشر دے اندر اگر کسی دی نجات ہونی ہے، بخشش ہونی ہے، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے اور وسیلے دے نال ہونی ہے، اور انہاں اولیاء کرام دے نال اساڈا بیڑا پار ہونا۔ اس واسطے کہ میرے دوستو، اے خوش نصیب لوگاں دے ڈیرے جتھے قائم ہو گئے، انہاں ڈیرے نے کولو، انہاں مزاراں نے کولو، انہاں روزے والے لوگاں نے کولو فائدہ حاصل کرنا چاہیے۔ اساڈا عقیدہ انہاں نے لوگوں نے کولو فائدہ حاصل کرنا چاہیے، اے نہیں بس آج لنگر شریف کھا کے چلے گیا، نہیں میرے دوستو، یہ غلط خیال ہے، یہ غلط عقیدہ، غلط نظریہ۔ میرے دوستو، جتنا بھی ہو سکے ان اولیاء کرام نے کولو آؤ، اپنے مقصد دے واسطے دعا کر کے انہاں نوں وسیلہ بناؤ، اتھے آ کے قرآن مجید دی تلاوت کرو، ذکر و اذکار کرو۔ میں ایمان دے نال گل کر رہا، اگر ایک انسان نے محبت دے نال آ کے اس اللہ دے ولی کامل تے ایک سپارہ منزل دا پڑھ لیا، ایک تسبیح درود پاک دی محبت دے نال پڑھ لئیے، اللہ دی قسم کر کے ممبر رسول تے بے کے آکھ رہا کہ ایک تسبیح اگر تے درود پاک دی پڑھ کے انہاں نوں اصال ثواب کیتی، اے قیامت والے دہاڑے تیرے ہاتھ چ پکڑ کے تے اللہ دی بارگاہ دی سپارے۔ میرے دوستو، ایک اللہ رب العالمین نے اساڈے واسطے ایک وسیلے قائم کیتے، جتنا بھی ہو سکے انہاں لوگاں نے کولو اسانوں فائدہ حاصل کرنا چاہیے۔ دعا ہے اللہ رب العالمین حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے اور وسیلے دے نال، اور انہاں نیک لوگاں دے صدقے اور وسیلے دے نال اللہ رب العالمین ساڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے اور وسیلے دے نال اللہ رب العالمین ساڈے گناہاں نوں معاف فرماوے۔ واخر